स्टार्ट ऑफ लू विद द इंट्रोडक्शन इंट्रोडक्शन ऑफ एमसीएसई रंग जिकम एम दे अगला जे इंट्रोडक्शन ऑफ एमसीएसई में कुल वाडू फर्स्ट ऑफ ऑल खबर दा है जे विलो पर नोटपैड नोटपैड के बंगो को द एमसीएसई 2012 इंट्रोडक्शन इंट्रोडक्शन ऑफ एमसीएसई 2012 फर्स्ट ऑफ ऑल द एमसीएसई इंट्रोडक्शन को न मखे तास तज यो दो खबर हो कम असि हो आई टी फील्ड के कंप्यूटर फील्ड के चले करना बलाडे फील्ड से मेनली ब्रॉडली चले करना अगर तो पता है जो फील्ड है तो वही नेटवर्क एडमिनिस्ट्रेशन बल तम गवायु सिस्टम एडमिनिस्ट्रेशन बल तम गवायु डेटाबेस एडमिनिस्ट्रेशन बल तम गवायु वेब एडमिनिस्ट्रेशन और दारेंगे दम सारे मुख्तलिफ काइंड ऑफ एडमिनिस्ट्रेशन थी ओ द नामों साज तो आइडिया क्लियर की गई भाई डाटा बेस और वेब को चले करना आगा वेब डिवेलपमेंट सर होगा डाटा बेस डिवेलपमेंट सर जमूंगा जिकम एम दे आगा चले करना आगा बना रहे जमूंगा फील्ड सर जिकम रिलेटेड दे करन आगा यो दे नेटवर्क एडमिनिस्ट्रेटर एडमिनिस्ट्रेशन और यो दे सिस्टम एडमिनिस्ट्रेशन ना अमूमन स्टूडेंट्स चले करना आगा फर्स्ट ऑफ ऑल दे के क्लियर नहीं चाहे वे सी सी एन यू को एम सी एस यू को सो को और व्यामूंग ने बाखिर की जुड़ेगी सर लगे जिसंग मेनली कहूँगा आई आई टी फील्ड में गुरु आगा डिवाइडेड दे सॉफ्टवेयर और हार्डवेयर के ज्यादा यानी एन सब बाकी उस पर ऐप डिवेलपमेंट रहा लो एंड्रॉयड प्रोग्रामिंग रहा लो या दारेंगे नोरम सीधी कहना खल को लगा प्ले स्टोर रहा ले दगा रहा लो ना खल को तो लगता प्रोग्रामिंग एंड पता हो लगेगा और बेसिकली जमू सर ये खबर आ जाए यो ही नेटवर्क एडमिनिस्ट्रेशन और यो ही सिस्टम एडमिनिस्ट्रेशन नेटवर्क एडमिनिस्ट्रेशन मुरादा है जो यू आर फोकसिंग ऑन द योर फोकस इज ऑन द फोकस इज ऑन द नेटवर्क हार्डवेयर द नेटवर्किंग जिकम हार्डवेयर इस्तेमाल ही करना स्टाफ फोकस चले करना अगर पाए बने दे लगा लगा है कि बेसिकली नेटवर्किंग के जिकम हार्डवेयर इस्तेमाल ही लगा फॉर एग्जांपल कम हार्डवेयर इस्तेमाल ही की लाइक वी हैव राउटर्स है ना वी हैव स्विचेस है ना वी हैव हब्स है ना वी हैव एक्सेस पॉइंट्स लगता था सो दगा के गो रही जगह एक्सेस पॉइंट्स थी आओ दारिंग के तास उतार रहे को तास लाट से जा फायरवॉल्स थी लगा हर यो सरकारी दफ्तर या हर यो प्राइवेट दफ्तर या हर यो कोर्ट से तास लाट से ना आल दब तास गो रहे तास दब दफ्तर के या बकोर के जब पीटीसीएल वाला डीएसएल राउटर प्रो थी या चले वाईफाई राउटर प्रो थी कैफेज तक मुख्तलिफ ऑर्गेनाइजेशन तक ना आल तक तास वेराइटी ऑफ हार्डवेयर तास भी नहीं लगता सु को कस वे चेहरा नेटवर्किंग हार्डवेयर को तासु बदे की होली गई गूगल के नेटवर्किंग हार्डवेयर से जितना सुधार से इक्विपमेंट्स से जितना सराय से उतास तो वैरायटी ऑफ हार्डवेयर से जितना नागा तास ता मिलावी के लगा उस दा नेटवर्किंग दे नेटवर्किंग एक तो हो रहे नो कोई ऑर्गेनाइजेशन के जिदे आल स्विचेस हम प्राची दे तब स्विचेस वायु लगे जहाँ मल्टीपोर्ट डिवाइस भी लगे सकता था बड़ी एस एल राउटर के गोरे था सर सलोर पोर्ट आई अशफक पोर्ट आई दारेंगे तो सर स्विचेज अवेलेबली सर राउटर्स अवेलेबली दारेंगे तो सर मुख्तलिफ हार्डवेयर चीजी करना नेटवर्क कार्ड शू लैंड कार्ड शू लगता शी ने चीजी करना लगता मुंगा इस्तेमाल हो लगा दे एग्जाम्पल दिदा तुम सर एक्सेस पॉइंट दी जो कमी होशी को वायरलेस मैंने कम्युनिकेट कही दैट इज कॉल बेसिकली एक्सेस पॉइंट्स करना ये दूंगा एक्सेस पॉइंट वाले बदल दूंगा वो गुरु न लगे तो मुझे तो सिंपल दस बोली कम चल सफा सफा दसी नूंगा गोली को सिस को स्विचेज बोली को न सिर्फ द स्विचेस तस्वीरों ने बदल सर राशि करना न सिस को स्विचेस को दल दमगोली को नल दम सर सिस को दस स्विचेस थी अगर दस दवा है चेहरा मुंगा बरियल की को दल कदल पाड़ चेहरा स्विच को मुंगा नामी वामी मिले हो इतनी बताने की थी दावस वैरायटी ऑफ डिवाइसेस दी क्या मुमन खाली द नेटवर्क प्रोफेशनल्स को भी खुआई तो पता नहीं लगे भाई स्विच से तवी स्विच बारे के आम जब कि आ गई दा ख्याल ही जगह बिजली स्विच खबर है कई और दिस इज बेसिकली कॉल स्विच जगम के दूंगा फिजिकली जगम ना लेकिन नेटवर्क की केबल राजी ना कम का बदे के कनेक्ट करो डरेंगे जब मुसर है कोई दल तो मुंगा अगर उन स्विच को राउटर उसको मुंगा बोली को मुंगसर जा चीजी करना जा बेसिकली मुंगसर राजी राउटर राउटर चीजी करना दा गई बेल मकसद दे द स्विच चीजी करना अगर बेल मकसद दे लगे दा उस राउटर दे दा जमुंगा सी सी एन ए के इस्तेमाल हो सी सी एन बी के इस्तेमाल हो ना दा मुंगसर स्विच को राउटर दे न बेसिकली खबर है तदारा उलम है भाई जमु सर है पर द नेटवर्क एडमिनिस्ट्रेशन चले करना बेसिकली दिस इज फोकसिंग ऑन द नेटवर्किंग हार्डवेयर लगे जिस वक्त द नेटवर्किंग हार्डवेयर माने फोकस कही करना
نو هغه د پاره چې کنه دا د سکول نتورک اډمنستریشن نو دا چې کوم کسان سی سی ان ای کوي ایچ سی ان ای کوي یا چې کنه هغه د جے این سی کوي یا د نوټل سرټیفیکیشن کوي یا د ایچ پی سرٹیفیکیشن کوي نو دا بیسیکلی د نتورکینګ کوم هارډویر دی لکه زموږ په دلته مارکیټ کې د خلکو په ژبه باندې لکه کوم موبایل دی نو سیمسنګ او د آی فون نامې په ژبه باندې دي او په نتورکینګ کې کو زوی بن وسوي سیسکو کنه یا زیات نه زیات خلک د عام ارزان دغه کې ګوري نو ټیپ لنک دی ډیلنګ دی ټینډا دی دا چې دي ګندا نامې او تپته چې باندې دي دا سادو سامان جوړیږي نو بیسیکلی سی سی این اے دا سی سی این پی دا سی سی آئی دا بیا دارنګ ایچ سی این اے لګ نن سبا دا سبا دا هوا وی کمنی چې دا کنه اغم لګیا دا ډیر زیات مشورې کی او دا ریسنټلی د امریکا سره دا یا کانفلیکټ کوم او بیا خبر شو چې ختم شو بس اوس آئی کولو کې راضی نامه او نن هغه سیټل ډاون شو کنه نو بیسیکلی خبره دا چې یو کس یې هغه لګ لک سپوز دا لګته هر کس دا سوچ کوي چې بس نتورک اډمنستریټر دی د نیٹورک ایڈمنسٹریٹر بیسک مطلب سر ہے بھائی ہی از دا ایکسپرٹ آف دا نیٹورکنگ اکوپمنٹ دے دا نیٹورکنگ جکم ہارڈ ویئر دے پاگے بانے کار گئی راؤٹر دی سوئچز دی کیبلز دی فائر والز دی دا بدے بانے کار گئی اس طرح سے کوئی ایم سی اے سی نو یو سائڈ دا سسٹم ایڈمنسٹریشن سسٹم مطلب دا ہے جو یو آر فوکسنگ آن دا آپریٹنگ سسٹم یعنی تازو آپریٹنگ سسٹم مانے فوکس کا ہوئے یعنی آپریٹنگ سسٹم نہ سم مطلب شو لگا اف یو آر ورکنگ آن ونڈوز ونڈوز کے تاس کار کا ہوئی یا تاسو پا یونکس کے کار کا ہوئی یا تاسو پا لائنکس کے کار کا ہوئی یا تاسو یوبنٹو بانے کار کا ہوئی یا تاسو جدے اینڈرائڈ بانے کار کا ہوئی یا جدے تاسو پا کالی لینکس بانے کار کا ہوئی یا تاسو پا پیرنٹ لینکس بانے کار کا ہوئی یعنی بیسیکلی مینس دیٹ یو آر فوکسنگ آن دا آپریٹنگ سسٹم دا دوڑا زموں کو پاکستانیان چیری کنا جدی دی خوب لگشین غٹی خود دی بانے ٹینشن نہ راجی دی بڑا شہر ہے لگا سنگا ٹول عمر منگا چلے پائریٹڈ آپریٹنگ سسٹم پائریٹڈ کتابوں نہ پائریٹڈ شینوں کے کار کرے منگا بانے ٹینشن بدے راجی کو سکھ رہا تو چار ہزار سافٹ ویئر یہ اصل روپیہ ہو رہا یا یہ ہزار روپیہ رہا کرتا بنے فلے راما جی جی بولے بولے سافٹ ویئر بول رہے تھے پیسوں لے ٹورنٹ بنے وہ بورم کرے فری کو بورم کریک کو بورم مفت کو بورم دا پیسے بولے تھے سافٹ ویئر سو بور کہیں سر آپریٹنگ سسٹم جیسے کہنا بیسیکلی سسٹم ایڈمنسٹریشن مینس دیٹ یو آر آپریٹنگ فوکسنگ آن آپریٹنگ سسٹم لگا اس طرح ایم سی ایس سی چکا ہوئی نو بیسیکلی دس از سسٹم ایڈمنسٹریشن لگا سا سسٹم ایڈمنسٹریشن پر خپل ځان کی یو دل دل دے یو غٹ سمندر دے کہنا لگا سا یو کس دے آگا چیزیں کہنا آگا صرف سسٹم مانے کو کار کے آگے نہ نیٹورک دے لگا عرصہ دنیا پاتی ڈیٹا بیس تے پاتی ہوئی ویب ڈیولپمنٹ پاتی آگے یار رجحان صرف اور صرف چیزیں پر صرف سسٹم لگ گیا ہے وہ زموں گا دلتا پاکستان کی سیدھی چگٹ آرگنائزیشن نشتا کو زموں گا سرکاری ادارے میں بولے ادارہ کو بگڑ رہی وہ دا آئی ٹی سیٹ اپ کے ڈیر ورکوٹ ہے شانتی بھی لگا دا آئی ٹی آگا لیول آف استعمال نہ دے چکم استعمال پر نورو ملکوں کی یا ڈیولپ ملکوں کی منگا گور نو آگا دا آئی تا بکاری ہر فن مولا ہر فن مولا کو بھیجا دے گا نا ہر فن مولا مطلب دا دے چمولے ہو دا سے کس پکار دے چگا ایم سی ایس ایم کڑی اگر سی سی این ایم کڑی اگر لائن ایکس ایم کڑی اگر سی ڈبلیو این ایم کڑی اگر چدے ایم ایس آفس ایم ورزی اگر لائن چدے کنا لگ ڈیر ایکسل ایم ورزی لگ ڈیر والا سی سی ٹی وی ایم ورزی اگر لائن ہو دا سے کس پکار دے کہ جو ادارے یو پوسٹ کریٹ کڑی یا یو دو پوسٹ نے کریٹ کڑی وہ آئی ویچ دوں دفتر کی جیسا نہ دا الیکٹرانک والا شین دی بایو میٹرک دے او دگا دے وہ لٹر پٹر جیسا نے شین دی کہ دیٹ ول بدے چلے نو بیسیکلی اف یو سے دیٹ کنا چیز سی سی این اے ہو یا سی سی این پی ہو سی سی آئی ہو تو دا ٹو لوکم اسپیشلائزیشن لیول دلان شما او اگر وی چیز ہم پے خبر کہ اسے دل واڑا ما باہر ملتا نہ زما نو بیسیکلی اگر وہ چیز ہر ما تو جاب کدی نہیں شبلا وی دل جل تے ادارہ نشتا کوئی دارش تے نوئی کہ اگر جاب نہ لمیٹڈ دی یا کوئی لمیٹڈ نہ دی تو اگل تا باغل لکھ خلق تو ملاوی کہ ہر چا تو بنے ملاوی گی نو بیسیکلی بیا اکس کیا فرسٹریٹڈ شی مطلب دای جو کس یا گئے او غٹ لگا ڈاکٹر ایگزامپل کو جاگا یو غٹ سرجن جھوٹ شی آگا تدل تاغ مراد نہ ملاوے گی یا آگت آگا پرابلمس نہ ملاوے گی چکم کیا آگے اسپیشلائز دے کر آگے دفار اب یا آگا علاقے تاغ دی یا آگا ملک تب دی آگا دی تب دی چکم دی آگا فوکس کی نو دل تچ دے کر زموں گا اسٹوڈنٹ تما اسٹوڈنٹ عموماً گزارش ہی کہ اف یو وانٹ ٹو گیٹ اے جاب کرنا تاز تو جاب پکار دے نو دین یو شوڈ فالو دس لائن دیٹ یو شوڈ ایم فار ایم سی ایس سی دین سی سی این اے دین لائنکس دین وائرلیس دین مائکروٹیک دا تاسو دا کورسونه وکئ نو ځکه چې تاسو ایم خو پاکستان دی
پاکستان کی یو ادارہ کی وقت رو لے لگوت لگ لگ سنگ دنگ دا مر کر دے وے یا تاسو ایک نا کہ یار مون تے ادارے کی یا پرمننٹ یا کنٹریکٹ جاب ملاو دی ایم دا دے یار دے مون دی اورگنائزیشن تے ریفر در کیری کوم او اورگنائزیشن جے نو اغلا پکار دے جی بیاغا داس کورس لو کی جے اغا تپتا جی یار دار روان وقت لما پکاری گم اور دے مخ کے فالو اپ کوم نو بیسیکلی دے خبر مطلب دے دا لگا عموماً خلق جی دی اگے دا سر ڈائریکٹ دا نیٹ ورک ایڈمنسٹریٹر لکے ہو لگئی نیٹ ورک ایڈمنسٹریشن از focusing on the hardware, system administration is focusing on the operating system. But if you do mix of it, basically the network administrator or the system administrator for khelo before doing the introduction of MCSE. MCSE, khalak chidi ka naga bas dakhal ko zain ki yoda khabaram na sada, چچا سی سی نے کڑی نو اگے دا خیال ہے جدا کا زیاد قابل دے زیاد نالجیبل دے دل ڈیر سب اور دی اور جیسو کوئی ما ایم سی سی کڑا نو اگے لگا دا وچی کنا لگا دخل کو بزین کے دا خبر نہ دے جے مائیکروسافٹ پتہ من تا پتہ جے بے دنیا ٹول مالدار ترین پ ائی جے کم نی دا مائیکروسافٹ دا خدا سسکو دوڑا دباو چنے کنا اگے زیاد دے اس کا پھر ٹو دا حکومت جاب اپورچونٹی سو کرے نالج پوائنٹ اف ویو سر کرے او اگے نالج ریئل کے امپلیمنٹ کو پوائنٹ آف ویو تو اگر ایم سی ایس ای والا کسان زیادہ تکڑے بھی اور اگئی زیاد چلی کا ناگر کانفیڈنٹ بھی اور اگئی زیادہ اگر خپل جب نالج ہی اگر ریئل ٹرمز کے استعمال ہی سسکو والا کسان جی بھی آئی لکھو لگا یو شیز ورزی اور اگر شیز دپار آرگنائزیشن لگا استاد دخل ادارے اگزام بلوا گئے استاد ادارے سر سسکو آڈو اکوپمنٹ نشتا یا سسکو اگر ہارڈ ویئر نشتا یا کو اگر ہارڈ ویئر سر آگے بھی چوز بکے گوتے نہ ہوئے اگر بھی بس یو دل روان دن ہوا بکے گوتے نہ ہوئے اگر سڑے دا ہوئے بھی چیئر لیکن مثال لے جاسے واغ لے جتا لے جاز نزول درزی جاز ہمشتا وہ جاز یا نزول تے نبری دن ہوتا ہوتا ہے جیرہ کو پریمی دے وطن نواب دے لزو مگر بھی بس نہ دے نزول دا پری دو اور نہ دے بس ناز تو سکا نو آگا دا ہے چی لکہ دموں گا یو پی جنگلو آگا ایر فورس نو ریٹائر شو آگا ما تو یزل خبر رکھو لے دا ایف سکسٹین دے پاکستان سری دی نو دا نا دی ہر چالا دے چانس نو ارکے نو آگا ویزا بھائی کہ بڑا شو ما ریٹائر شو ما وہ ما دا نور دی ادو نمازو نو والو زول خو دوا نمبر تیری پے 16 ران لو چہ ما لگا جا گئی دا وچ دا ډیر خاص موقع بنے یا یو خاص ایکشن لے یا خاص مشن لے موږ روباسو نو هغه دا پاره دا گئی چې دا قسمت خبر ہے چې اس دی ودا سے اس اٹیک دے یا دغه دی وای دا پاره غ سلیکټ شو نو غوی چې ایئر فورس کو پائلٹ ار ډیر دی خو 40 کو 45 دی سره چې کم خو والا چې کم ایف 16 ور سره ډیر دی سل دی پای کې هغه چې کم خو کوالټی والا دی نو هغه 40 دی کنه نو هغه وی چې دا دی هر چاته نه بریدي چار یو کس بہت نہ کھینچ گا نا تو مشینری تو خرابی دے مشی وہ جگہ دار ہے جی چانس بھی نہ اخلی نو بیسیکلی خبر ہے ان سے رضار اعلیٰ در ٹوٹل خبر ہے مطلب دا ہے کہ بھائی ایم سی ایس سی 2012 چیزیں کا نظام ہوں گا ڈسکس کو کہ بھائی ایم سی ایس سی 2012 سے شہر ہے دل تک بہوں گا یو پریزنٹیشن دے آگا ماں دے جب آرہا آلریڈی تیار کرے دے نوں گا باغا پریزنٹیشن چلے کر آگا بانے موں گا نظر واچو نو دل تک گرا لو سوری ایم سی سی 2012 میں سے جڑے گی ایم سی سی 2012 میں جڑی گی مائیکروسافٹ سرٹیفائڈ سولوشنز ایکسپرٹ مائیکروسافٹ سرٹیفائڈ سولوشنز ایکسپرٹ ددی نے جڑے گی دل دل ہوں سر خبر ہے کہ دادا جی مائیکروسافٹ کو تو ایم سی سی ڈسکس کیا نا فرسٹ کا فال تھا تو دا پتہ پکارا کہ دادا چاس پروڈکٹ دادا مائیکروسافٹ پروڈکٹ ہے تو مائیکروسافٹ دتا اس نے چرتا پٹا خبر ہے نا آلریڈی ہر کس کے کو مائیکروسافٹ نہ بھیجی نہیں بل گیٹس کو بھیجی نہیں لگا ہے کہ بل گیٹس از دا اونر اینڈ مائیکروسافٹ از دا کارپوریشن مائیکروسافٹ یو دا سافٹ ویئر جوڑو والا ادارہ دا لگا اگر گیمون ہم جوڑے اگر دا اکاؤنٹنگ سافٹ ویئر ہم جوڑے اگر آپریٹنگ سسٹم جوڑے اگر ایم ایس آف لگا سب سب ادارہ ہوتا فون ہو کہ بھائی وی نیڈ اے سافٹ ویئر ملے سافٹ ویئر جوڑ کے آگا بھائی کو دوں گا ٹرمز اینڈ کنڈیشن میٹ کا بھی پیسے آگے مطابق رکھا بھی جوڑ لو کچھ ٹیلینار لے جڑ کرے وارت لے جڑ کرے لائٹ بینک لے جڑ کرے زیب ازے اداروں دفعہ مائیکروسافٹ سافٹ ویئر لیکن سنگ پڈینس کے سافٹ ویئر ہاؤس دی دام یہ سافٹ ویئر ہاؤس سے کو لویل پیمانہ بانے کار کئی نو دی وقت ہوئی چیئر ہو کے جڑ پکو دلا گنا کو دوں گا اگر کم ریکوائرمنٹس یا مطابق پیمنٹ رہتا ہو کہ دس نو دا مائیکروسافٹ لگے انٹروڈکشن میں گوگل نہ رکھا بھی کرے فرسٹ آف آل خبر ادا ہے کہ ایم سی سی سانا قسم کی دی ایم سی سی سٹارٹ شو ود ایم سی سی این ٹی دا بیا 2000 وا بیا 2003 وا بیا 8 ہوا بیا 12 ہوا بیا 16 ہوا ہے نا اور اس میں اوریجنلی جی 19 ہم لانچ ہوئے تھے یعنی آپریٹنگ سسٹم جگہ نا مائیکروسافٹ لانچ کی تو بیا گریجولی رو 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 جگہ خلا استعمال شروع کی
نو اوسا پورے جکم ایم سی ایس ای اوسا پورے زڑے او نوی جکم نگری نو ایم سی ایس ای این ٹی ختم شوی دا مائیکروسافٹ بند کڑے دا کنا کو این ٹی یو آپریٹنگ سسٹم دا مائیکروسافٹ نو اگا پا آئے کے بچے چار سبق ویلو نئے تب ایم سی ایس ای این ٹی ویلا بیا ایم سی ایس ای 2000 وا بیا ایم سی ایس ای 2003 شو بیا 2000 اے ایم سی آئی ٹی پی شو دلتا ہوتا نامہ بدلا کا آئیل نامہ ایم سی آئی ٹی پی کا دیٹ از 2008 2008 نبک دی ایم سی سی 2012 جوڑا کا 2016 جوڑا کا فرسٹ آف آل دا فرق یاد ساتھ ہی چھے دا ایم سی سی این ٹی 2000 اور 2003 نے جوڑے دا مائیکروسافٹ سرٹیفائیڈ سسٹمز انجینئر کو چھے 2008 والا ہوا ہے نے جوڑے دا مائیکروسافٹ سرٹیفائیڈ انفارمیشن ٹیکنالوجی پروفیشنل او جکم 2012 اور 16 دے نو پا شارٹ کے خودوارا سیم دی خود آئے نے جوڑے دا سسٹم انجینئر دا دینے جوڑی کے سولوشنز ایکسپرٹ نو فرسٹ آف آل تاسو دا خبر پتہ کلیئر پکار تھا کہ دیشی سبا تاسو مارکیٹ کے سودا ہوئی کہ تاسو دے چرتا تلے وے یار مونگا ایم سی سی کو لے کامڈیکس نو یار ایم سی سی دے والے کو ایم سی آئی ٹی پی کرے کڑے وا نو دا خلق سخل کو بزہن کہ دا خبر نہ سے جو دے ایم سی سی نامہ چینج شوی دا اس نے وے نامہ چ دا ایم سی آئی ٹی پی دا او مائیکروسافٹ سے دے کنا لگا سن دا 2003 و کنا دے تے بی ڈاٹ ایم سی سی ڈاٹ نیٹ ویلا وی ار لیٹر ان مائیکروسافٹ سے دے اگر نامہ بدلا تو یار ایم سی سی دوبارہ ٹک دا نو بیسیکلی خبر دلتا دا چې ایم سی سی از مائیکروسافٹ سرٹیفائیڈ سسٹم انجینئر مائیکروسافٹ سرٹیفائیڈ انفارمیشن ٹیکنالوجی پروفیشنل اینڈ مائیکروسافٹ سرٹیفائیڈ سولوشنز ایکسپرٹ ٹھیک شو نو دلتا اوس دمو سر خبر دار ہے جی چې ایم سی سی چې دیکھن دا دے لگ شارٹ فار مائیکروسافٹ سرٹیفائیڈ سسٹم انجینئر سرٹیفیکیشن گیون بائی مائیکروسافٹ دیٹ انڈیکیٹس دا ریسیپینٹ ہیز گون تھرو دا اسپیسیفک ٹریننگ کورسز اینڈ از نالجیبل ان دا مائیکروسافٹ فلانا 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 لنڈا خبر ہے جدا جدے کنا سسٹم انجینئرز ٹیکنیکل سپورٹ انجینئرز سسٹم انالسٹ نیٹ ورک انالسٹ ٹیکنیکل کنسلٹنٹ نامی گھٹی گھٹی دی کنا تا تا خبر ہے جی بھائی دا ٹول نامی دی او دا بیسیکلی خبر ہے چې ایم سی سی دی نہیں کڑے نو پ نیٹ ورکنگ دی اس بنیاد نشتا پ نیٹ ورکنگ بانے میں دا سارا ہم کوئی گمنا ایم سی سی از دا فرسٹ اسٹیپ ان نیٹ ورکس او دا وے چې زموږ یو خو قابل نیٹ ورک انجینئر جوړ شمه یا نیٹ سسٹم او نیٹ ورک سایډ دواړه نو دین فرسٹ یو هاف ټو بی ان اسپیشلایز ان مائیکروسافټ ځکه چې تا ته پته ده چې 80% آپریٹنگ سسٹم چې کوم استعمالی کی آدم مائیکروسافټ استعمالی کی او بقایا چې کوم آپریٹنگ سسٹم یوز کی گنا نو هغه چې دی کنا هغه په سرور رومز کې لکه لینکس شو یا سولارس شو یا دارنګ نور استعمالی کی او هغه لکه سن سولارس آپریٹنگ سسٹم نامه لري دی نامہ پورے صرف آورے دے خلی دلے ہم دے آگا چا خبر آگا دے چاہے یو کس نے پوچھ سکے چاہے لگا کمپیوٹر دے جری استعمال کرے دے وی آگا بھی پڑھا لے خمینہ دے خوی دقا دے چاہے لی دلے میں دے کنا نو دقا دے چاہے دخل کو ذہن کے ہم دقا ہے کنا چاہے کمپیوٹر چاہے دے کنا دا مٹائی دا لڈو دے کو سشے دے کنا نو آگا بھی لی دلے خو میرے خو پڑھ لے میں نے دیکھا نا نو لگا ہے جی لنڈ خبر ادا سے جی بھائی ایم سی سی چیز ہے کہ نا اس مائیکروسافٹ چیز ہے کہ نا ورائٹی آف فلیورس کے راوستے دا لگا اس سبا کو تو کو رہے کہ نا نو نوٹ پیڈ کے بہو لکھو کہ نا جی سی سی این اے چیز ہے کہ نا سسکو والا مختلف قسم کے جوڑے کڑے دا یو نام ہے کہ نا راؤٹنگ اینڈ سوئچنگ ہے نا راؤٹنگ اینڈ یو نام ہے راؤٹنگ اینڈ سوئچنگ ڈبل نام ہے وائرلیس ڈبل نامہ دا وائس ڈبل نامہ دا سیکیورٹی ڈبل نامہ دا سائبر سیکیورٹی اور ڈبل نامہ دا ڈیٹا سینٹر ہے نا اور لکسنگ تو ڈاکٹر ہے کہ وہ کرے تو خلق بھائی دا ڈاکٹر دا میں دے دا ڈکو دے دا دستر کو دے دا اسکن دے دا ذراور دے بیا به زناورو کې یو ورایټي ده کنه هغه دا د پیشوګانو دی او دا د میخو دی او دا د غیر له چرګانو دی نو لکه دا چې ورایټي آف میډیکل فیلډس چې کنه هغه اویلیبل نو سیم از لکه سر په ایم سی سی هم چې کنه هغه ورایټي آف ایم سی سی ده لکه سبا تا ته یو کس دا وایي چې الګه تاسو ایم سی سی له تل یو کم ایم سی سی کا وایي کنه دا د دې لپاره چې ایم سی سی کو کنه هغه یار دې خو بل اړ دې ایم سی سی غانې دي شیئر پوینټ ایم سی سی دا کمیونیکیشن دا میسیجینګ دا بزنس انټیلیجنس دا ڈیٹا پلیٹ فارم دے انٹرپرائز ڈیوائس ایپ دے پلیٹ فارم پرائیویٹ کلاؤڈ دے ڈیسک ٹاپ انفراسٹرکچر دے نیٹ ورک سرور انفراسٹرکچر دے بلا ڈی ریتا بھائی کمیوں کے ایڈمیشن کرے دے تو بھائی اللہ کا فرما تاڑ دوں دے کہنا ہو تو خبر ہم دے مرگری خبر ادا ہے جلے کہتے ڈاکٹر جوڑے دو دفعہ رستہ اولنے اسٹیپ چلے گا ایم بی بی ایس کو لے کہ ایم بی بی ایس ہو گئی نوائن اپا سبیا اسپیشلائزیشن ہی کچھ ایم بی بی ایس نہیں کرے نا اسپیشلائزیشن ہو بولے نشے
نټول نه پہلا ہے جتو بنیادی دغه دا ہے جتو پہلا ایم بی بی ایس کې ہے چکل تا خیبر میڈیکل کالج نه یا پرائیویٹ میڈیکل کالج نه ایم بی بی ایس اوکے اگے نه پس تا جتو پہلا ټول اوورال سبق ہوئے اوورال با ټول آئٹم ہوئے بیا بھائی نه پس تا دا ڈیسائیڈ کې جیئر سا انٹرسٹ سرجری کې دے سا انٹرسٹ چې دے کنا غ سکن کې دے سا پ لنگز کې دے سا بغاینی کې دے سا بس کې طرف تے انٹرسٹ بیا تا اغلا را واخلے چې یا آئی ایم انٹرسٹڈ اونلی ان گائنی یا آئی ایم انٹرسٹڈ ان اسکن ڈرمیٹالوجسٹ جوڑے گا سو بھائی یار تو کچھ دے کر صرف دا رحمان پشان ڈاکٹر رحمان پشان دے جڑا دغه کارڈیولوجسٹ او فلانجسٹ کنا اغا اغا تو جوڑے دل غاڑے نزل تو خبر دای چې موږ به چې کوم یو وایو کنا اغه دا ایم سی سی سرور انفراستراکچر او ڈیسک ٹاپ انفراستراکچر دا د ولوم دغه دی دے کے بہ موږ کلائنٹ سائٹ کور کو دے کے بہ موږ سرور سائٹ کور کو زمونږ هغه چې دغه ایم سی سی سرور انفراسټرکچر اینڈ ڈیسک ټاپ انفراسټرکچر چې دغه هغه د ایم سی سی بیا چې کله خلک دا وکي نو اینه پس ته اوس بیا یو کس وایي چې د ای میل سرور کې ځان مایر کوم نو هغه ته وایي میسیجنګ سرور میسیجنګ سرور لکه چې کوم ته موږ ایکسچینج سرور وایو لکه څنګه هاٹ میل دی جی میل دی دارنګه د مایکروسافټ چې کوم سرور دی ای میل لپاره تاغه نامه میسیجنګ نه نو هغه دا چې بیا اینه پس ته بیا خلک بیا بده نور لارې ته روخ وکړي او فرسټلی خبر ادا ہے چې ایم سی سی Microsoft Certified Solution Expert can take a variety of MCSE, but we will be doing the MCSE Server Infrastructure and Desktop Infrastructure. Take show. There is a paper of Kodu Nadi, installing, configuring server Windows 2012 410, administering Windows Server 412. Matlab da hai, che the MCSE kolo da para ki if you want to be called as MCSE, then you need to have to give 5 paper. Pinza paper hai power ke. The gadal da the paper certificate da de the certificate de aw dal da da tabusun ho ji. Paper of fees chere kana aga chi de aga waq waq sar badli gi o andazatan da da khama da gadal ta sabai de dollar to puro mubun ade wai na aga da wai chi da da hai che $57 na 1985 dollars por chere kana sta paper chere kana aga MCC yo paper bhi تو مطلب ہے کہ ضرب پانچ میں کہنا پنجو پیپر ہوتا ہے بیرو جی لیکن تب وہ ہے کہ یار دا ویریشن پہ کے بولے دے دا $85 سیدھی کرنا دا سیدھی پروفیشنل تھا پارا دی پروفیشنل مطلب ہے کہ نوکر پیشہ خلق ہوتا پارا دی اور دا جی $57 سیدھی کرنا دیٹ از فار اسٹوڈنٹ تو تب تو پتہ ہے کہ ہوں گا پیسو دا پارا ہو سم کو لے شو نو ہوں گا سیدھے کہنا ہے کہ پتہ ہو لے کہ خا صاحب جائیداد اور خان صاحب نو روزگار خلق یو ہونگا وتو ای جلگ یو سٹون کارٹ والا جوڑ کے جے جائے او دیر ڈالر رات بچی گنا نو مونگا چے دے گنا اگا اینی تھنگ از پاسیبل گنا نو اگا دے $85 از فار پروفیشنلز گنا او دے چے دے گنا دیٹ از فار دا سٹوڈنٹ نو مونگا دا اینی ٹائم سٹوڈنٹ ہم جوڑو دے شو پروفیشنل ہم جوڑو دے شو گنا کوسچن سی دی گنا تا سر نمبر اف کوسچن چکم بدے کرا دی اگا برا دی 50 کوسچن برا دی اور 50 کوسچنوں کے بتالا چلے کنا پاسنگ چلے کنا اگر 35 کوسچن یا ٹک ورک یا 700 نمبر پہ کے واخلا یا چلے کنا 70% مارکس واخلا دے مطلب دے آؤٹ آف 1000 نہ زبادہ دور ہے فیس بک دے نہ ڈک دے بھائی زما ماما دے میٹرک کے دانا نمبر واخلے کامیاب شاہ بولے زما دان نمبر واخلے کنا نو بیسیکلی ایم سی سی پہ ہر پیپر کے ٹوٹل مارکس چلے اگر 1000 ہی ہزار کے بھیا 70% مارکس اخلی یا بس 700 نمبر اخلے اور یا بس 35 کوسچن ہو آنسر ہے ٹھیک ورک نہ ہو پاس بچے لیکن دا پاس فیل کانسیپٹ ہے دا پر ٹاپ کولو دا اس کانسیپٹ نہیں تھا جو کس دا ہے جمع پہ نہ نیم سا ہوا آخر جو ماں پہ زر واقع جو ماں ہزار بٹا ہزار واقع دے اس تاج ماج بتا نہ پس ارے زیادہ ماں سرٹیفکیٹ ہونا شاطہ لگی دلی دی امداد دی کنا بس پیپر پاس کی بس سرٹیفکیٹ بل در کی مارکس مارکس بتا تو صرف بتا کمپیوٹر ہو گئی کہ بھائی دانا دیا خشتے دے بدنور بتا سر اس ثبوت مبود نہیں آو یو پرنٹ آؤٹ دل ادھر کئی بھائی بانے لکلی خواہ تو چاہتا خیر ہے نشے کنا نو آگا چلیا خلق ہوئی یا پاس پہ 699 بانے فیل لے اور پہ 700 بانے پاس تھے اور وہ 1000 کے 1000 واقل نو اس دا سے انام منام یا دغو بدل نہ رکھے ٹیسٹنگ پروسیجر چلے کنا آگا ایم سی کیوز دے ایم سی کیوز ملٹیپل چوائس کوشچن ملٹیپل چوائس کوشچن مطلب سا ہے جو کوشچن میں درکڑی سلور آنسر ہے درکڑی پر ماؤس بانے پر کلک کیا یو ہیو ٹو سلیکٹ دا کریکٹ آنسر رائٹ ٹوٹل مارکس چیزیں اگر آلریڈی دا کوشچن ہے دا ان بھی لکھ دیے گا نا ٹوٹل مارکس چیزیں کہنا گا 1000 مارکس تھی اور 1000 مارکس سے لکھ کر آئے کہ بتا سو آپ لے 700 آن اسپاٹ رزلٹ دے ماغل تب ماغ وقت کے
کمپیوٹر کا کیلکولیٹ کیا تھا براشی جیا مبارک شو یا تو جی بیٹر لکس نیکسٹ لک نیکسٹ ٹائم ہے نا آیا تو دعوی تھی دا سرٹیفیکیشن جی کم ایکسپائری دے نو ایس ایچ دے کے ایکسپائری نہ بھی وہ دا غدا ہے جی مائیکروسافٹ ہر یو ٹریک چے دے کنا اگا دو درے کالا ساتھی لگا ایم سی سی 2003 دا خلق استعمال بیا 2008 روبا سی بیا 2012 روبا سی بیا 16 روبا سی بیا 19 روبا سی نو مطلب دا ہے جی اوکس جگہ پینزو ایگزام دور کا سپوز تا پینزو ایگزام دور کا او ایم سی سی 2012 دو کا او اس مدت پس مائیکروسافٹ وچ ہر ما 16 روخ کا نو تب سو وچ بیا بدل دا پینزو پیپر ور کوم نا اگے دا پارا با مائیکروسافٹ وچ تب یو اپ گریڈ پیپر ہی اپ گریڈ پیپر اپ گریڈ پیپر باور کی تا بدا ایم سی سی 2016 سرٹیفیکیٹ رو لے گی نو تو بیا یو پیپر ور کے نو مائیکروسافٹ وی جا گئے چتا یو دا سرٹیفیکیشن کو بدانا جب تب اٹول سرٹیفیکیشن دوبارہ کے دین یو ہیو ٹو اپ گریڈ والا یو پیپر ہی آسان آسان پیپر ہی آگے پیپر چلے کرنا اگر تاسو دا کھولے سے اور آگے نہ تاسو ایگزام ور کھولے سے اور دل تو ہم سر خبر دار آ دی چے ایگزام بچرتا ور کوم کم جی کے میں ور کوم دا ایگزام ور کھولے جی کم زید ہے آگے چلے کرنا آگے دے پرومیٹرک یا وی یو پیئرسن وی یو پیئرسن دا دو کمیاں نے لگے سنگ پاکستان کے پا بینکوں نے کتاو رہے کنا یو کسو یار ماں سر ماسٹر کارڈ دے بلوی ماں سر ویزا کارڈ دے دا دو کمیاں نہیں دی لیکن ویزا چھ دے کنا این ماسٹر چھ دے دا دو کمیاں نہیں دی نو دا بینکوں نے چھ دے زانو دے سر اٹیچ کری دی نو آگے چاہ ایم سی بی دا ماسٹر ناخشتی یا الفالا چھ دے دا ویزا ناخشتی اور چاہ دا دوارو ناخشتی نو بیسیکلی پرومیٹرک سینٹر دا سے دے لگے سنگ دوں گا سر پاکستان کے این ٹی ایس دے یا پاکستان ٹیسٹنگ سروس یا ایٹا دے لگے مختلف سروس نہ دی کنا نو دی بیسیکلی سو کی چی دا ایگزام خدا نہ خیبر میڈیکل کالج پپل خنا اغلی اگی ایٹا والا تو ہوئے چی یا این ٹی ایس والا تو ہوئے چی بھائی دوں گا دا پارے وہ پیپر جوڑ کا دوں گا دا پارا سٹاف ہائر کا دوں گا دا پارا انتظام کا دوں گا دا پارا دا ٹیسٹ کا دوں گا دا پارا پیپر چیک کا چکم کا سان کامیاب شمول صرف دائی نامے رکھا ہوں گا بتا سلا دے پیسے دا نو مائیکروسافٹ سسکو ریڈ ہیٹ دا جسان کمیاں نے دی نو دی پیپر میں پر پخپل نہ اخلی اگے دے کمیاں نو سر دان رجسٹر کرے دے دی دے ویلی چتا سو دنیا کے ٹیسٹ سینٹر کولاو کئی لگا دا ٹیسٹ سینٹر چ دے اگے گسر مائیکروسافٹ کولاو کی نوائی تو نقصان دے نو دا ٹیسٹ سینٹر چ وی نو دے کے دا مائیکروسافٹ ایگزام ہم کی گی دا سسکو ہم کی گی دا ریڈ ہیٹ ہم کی گی دا کمپی ہم کی گی دا سی ڈبلیو این ایم کی گی دا ٹول کی گی نو دا اگے کے خرش پشی گنا اگے تو بگی وارا پوری نو دیٹ از وائی دوں گا چکم دا روڈ نہ پوا دا پلازا دا اسپنزر پلازا پدے کہ دا دے سینٹر موجود دے اینڈ یو کین گیو ایگزام ہوا ہے دلتا پسیٹی ٹاورس کے میو سینٹر تھا اور دلتا میو سینٹر تھا نتا تو دا امتحان چلے گنا دا دلتا ور کولے شے آن لائن ایگزام بھی اگر تا سو روپے پیپر دانا تو مشکل نہیں پیپر خا آسان بھی ایم سی کیوز بھی اور اگر پیپر چلے گنا اگر منگا دسا نہ ورکو دا ڈمپس نہ ورکو ڈمپس مینس اولڈ کوشچنس اولڈ سالوڈ کوشچنس تال دو سو کوشچن بدر کی کہ دا کوشچن تو ہوا یا دے کے بدوستان پندوس تپوسن کم لگا مطلب دا ہے جدہ تاس دا دو سو کوشچن در کما اور دا تاس دا ہوئے وچ اوز بدے دو سو کوشچن کے دو بتا سنا اورل ٹیسٹ اخلم یا ریٹن دا ایم سی کیو ٹیسٹ اخلم نو ظاہر خبر ہے جتا دو سو کوشچن یو درے سالور دل پندز ہوا ہے رو ہے کنا ناغستا بزہن کی نہیں اور بس آگے کے بھی جتنے کی ایگزام تک یہ نہیں کہ 50 کوشچن بھرا دیا 50 کی بھی 35 یادول پکار دے یعنی پاس کول پکار دے تو بس باغ پیپر تو پاس کے تو دانن صاحب تا سو آئے دن تا سو گورے گنے داخل کوئی ماں سرٹیفیکیشن کو ماں سرٹیفیکیشن ماں دا ہوا بھی کو سو کی ماں سی سی آئی کو سو کی ماں دا کو دا ٹول سرٹیفیکیشن سی دی کرن داخل ایک دے مٹیریل لگے لگا سن ہوتا سو گورے فلانے وی ماں ٹاپ کو اگر ٹاپر تو اس رو واڑا ہوا تھا تو اس ماں کا میٹرک پیپر دوبارہ کے جگہ بیان شیال بولے بولے لگا جا کر بگر میں کیا اگر رٹا لگو لے ہوا اے نا پس جدے اگر نا اگر رٹا مٹا ہے رہا کنا نو اس اگر چیزی اگر ہم نے 5 سال دا بورڈ اور دا تکالو پیپر روخ کے آئے تکینا سو جو ماں کا میٹرک کی تھا اردو کتاب دے زمانی کم دا وے لو زمان پلارم دا وے لو مام دا ہوئے لو نو آگا دا ہے جاگا کوشچن چلیا بار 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 دانا رٹا کی اور بس آئے تکینی اور آگے کی آگا چلے ٹاپو نو بیسیکلی کانسیپچولی سمنی نو بیسیکلی دا پیپر پاس کول چیری کنا سرٹیفیکیشن کول چیری کنا دس از ٹائم کنزیومنگ اٹ نیڈ منی بٹ اٹس ناٹ ڈیفیکلٹ کنا دا مشکل کارن ہے لگا مو خپل ہم لگا دا سرٹیفیکیشن وغیرہ جکڑی دی نو پا سکلز جوڑو لبانی اٹ نیڈس ٹائم کنا او دغه دا پارا چیری کنا یو ڈونٹ نیڈ ٹائم کنا دے پارا تا ٹائم ضرورت نہیں جس یو نیڈ ا منی تا سره جی پیسے میسے بھی ہوتے یو ہفتہ اگے یو پیپر ہوا ہے
پیپر تا کینا سرٹیفیکیٹ دتا ملاو شو نو هغه تا سرٹیفیکیشن کو سرٹیفیکیشن هم لازم مند ده کہ جے د ډیگری خپل یو زید خپل یو عزت خپل یو نغه ده نو هغه هم تا خاطر کراولی نو دغه دا نه چې لکه ته جیر دادا سے گپ شپ ده خو دغه ده چې سرٹیفیکیشن کول چې دې کنه هغه بیا د جیب او د ټایم خبره کہ اف یو ہیو دا منی اینڈ یو ہیو دا ٹائم خدا چې کوم شي نه ته زخه منو د دې چې دې کنه د دې لپاره به تاسو شپه ورځ یو کوي پریکټس به کوي مینه به ورسره کوي پریکټس به کوي اینڈ دین یو ویل انډرسټینډ اٹ نو دې دې پورې څه سوال نه تاسو باندې کول شي ها